سمجھ آ گئی کوئی نہیں گل دی؟ تو ماہ رمضان المقدس تو پہلے پہلے یہ سارا معاملہ کلیئر کر دیں سن اور خود بھی عبادت دے اندر ڈٹ جاندے سن۔ وہ سن عظیم ہستیاں جنہ دے بارے میاں محمد بخش رحمت اللہ علیہ سرکار بولے نے، آپ فرماندے نے کہ جے لکھواراں اتر غلاموں دھوئے نت زباناں نام انہاں دے لائق نہیں او یارا کی کلمے دا کانا، نام انہاں دے لائق نہیں او یارا کی کلمے دا کانا۔ آپ سرکار فرماندے نے کنیاں وہ عظیم ہستیاں سن، صحابہ کرام اہل